جے مڑ کے کسے بے غیرت دا ہتھ کسے مظلوم دی عزت ول ودھیا تے میں وی تیرے قانون نوں اس طرح توڑاں گا جیویں کچ دیاں چوڑیاں توڑی دیاں نیں۔ جتھے میں ہوواں۔ السلام علیکم، ہسدے رہو، وسدے رہو۔ میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج سلطان راہی دی بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اس فلم دی نہ صرف کہانی اچھی ہے بلکہ ایہدا میوزک وی بڑا شاندار ہے۔ اس فلم دا ناں ہے چڑھدا سورج۔ 23 جولائی 1982 بروز جمعرات عید الفطر دے موقع تے ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم۔ اس فلم دی نہ صرف کہانی زبردست ہے، ایہدا میوزک ہی بڑا شاندار ہے۔ چھ گانے نیں، لیکن چار ایسے گانے جیہڑے اس دور وچ ٹھیک ٹھاک کر کے وجے سی۔ تے اوہ سی بندی چمکے پسینے نال تے بھج گئے کنڈلاں والے وال۔ بندی چمکے پسینے نال تے بھج گئے کنڈلاں والے وال۔ وج گئے نیں، وج گئے نیں واجے، وج گئے نیں۔ وج گئے نیں، وج گئے نیں، وج گئے نیں واجے، وج گئے نیں۔ ساڈے یار نے بنھ لئے سہرے۔ ساڈے یار نے بنھ لئے سہرے، اوئے رولے پے گئے۔ اور اج کھا لیا میں امب سندوری، کیتی دل دی میں مرضی پوری۔ کھا لیا میں امب سندوری، کیتی دل دی میں مرضی۔ ایہہ جیہڑے گانے سن، ایہہ بڑا ہی سپر ڈپر ہٹ ہوئے سن۔ اس دور دے دوران ایہہ گانے گلی گلی وجے سن۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، ممتاز، مصطفیٰ قریشی، اقبال حسن، عالیہ، افضال احمد، بہار بیگم تے الیاس کشمیری۔ ہدایات بشیر رانا، فلم ساز محمد نعیم خان، ایہنوں لکھیا ہے ناصر ادیب نے تے ایہدا میوزک دتا ہے تافو نے۔ اس فلم دا جیہڑا آغاز ہوندا ہے، اک قتل توں ہوندا ہے۔ میلے وچ قتل ہو جاندا ہے تے اس قتل دا کوئی گواہ نہیں ہوندا۔ او ماں، کسے نوں کہہ کے ددھ دا چھنا بھیج دے، اک نواں براتی آیا ہے۔ تیرے ددھ دا شکریہ۔ اس قتل دی اک جیہڑی عینی گواہ ہوندی ہے، جنہے موقع تے ویکھیا ہوندا ہے، نجمہ محبوب ہوندی ہے، پر اوہنوں بے ہوش کر دتا جاندا ہے۔ اوہ بلند بخت نوں ویکھ لیندی ہے، لیکن اس توں بعد بلند بخت نظر نہیں آندا۔ افضال احمد نے اس فلم دے اندر ڈپٹی شہباز the character ادا کیتا ہے، جیہڑا اک دلیر اور بہادر پولیس آفیسر ہوندا ہے، اور اس دی ایہہ خاصیت ہوندی ہے کہ قاتل اگر زمین دی تہہ وچ وی ہووے، اوہ قاتل نوں لبھ لیندا ہے تے اوہنوں پتہ چل جاندا ہے کہ اس قتل دے پچھے بلند بخت یعنی کہ الیاس کشمیری دا ہتھ ہے۔ اوہدی حویلی تے جاندا ہے تے اوہنوں کہندا ہے کہ بلند بخت، مینوں پتہ چل گیا کہ قاتل توں ہے، لیکن میرے کول ثبوت کوئی نہیں ہے۔ الیاس کشمیری کہندا ہے کہ توں جو کجھ کہہ رہے ہیں، ایہہ تینوں بھگتنا پئے گا۔ اوہ تھانے پہنچدا ہے، لیکن تھانے پہنچنے توں پہلے اوہنوں پتہ چلدا ہے کہ اوہنوں معطل کر دتا گیا ہے۔ اوہ گھر آندا ہے، اوہدا اک بیٹا ہوندا ہے، اس دا اک نوکر ہوندا ہے گامو۔ ڈپٹی شہباز دا اک نوکر ہوندا ہے گامو، جیہڑا بڑا وفادار ہوندا ہے۔ اوہ اوہدے پتر نوں لے کے آ رہیا ہوندا ہے اور اوہدے پتر دی جان بچاندے ہوئے اوہ قتل ہو جاندا ہے۔ اور جیہڑا گامو ہوندا ہے، اوہ بہار بیگم دا خاوند ہوندا ہے تے اوہدا پتر سلطان راہی ہوندا ہے، جس دا نام نادر ہوندا ہے۔ اور ڈپٹی شہباز نوں وی قتل کر دتا جاندا ہے۔ خیر، وقت گزردا ہے، بچے جوان ہو جاندے نیں۔ توں بولدا کیوں نہیں؟ کدھرے تینوں کسے نے ایہہ یقین تے نہیں دوا دتا کہ توں مر نہیں سکدا؟ جیہڑا شہباز دا پتر ہوندا ہے، ڈپٹی جابر خان، اس the character اداکار مصطفیٰ قریشی نے ادا کیتا ہے۔ اور اوہنوں اس عورت دی تلاش ہوندی ہے جس عورت دے خاوند نے اوہدے پیو دی تے اوہدی جان بچائی سی، لیکن اوہ قاتلاں تک وی نہیں پہنچ سکدا اور نہ ہی اس عورت دا پتہ اوہنوں ملدا ہے جیہڑی کہ اوہ گامو دی بیوی ہوندی، یعنی کہ اوہ بہار بیگم تے نادر نوں تلاش کر رہیا ہوندا ہے۔ نجمہ محبوب نے اس فلم دے اندر خانہ بدوش دا کردار ادا کیتا ہے، جس دا پتر اقبال حسن ہوندا ہے۔ اور اقبال حسن جیہڑا ہوندا ہے، اوہ خانہ بدوش ہوندا ہے، اوہدا نام بالا ہوندا ہے۔ اور بالا جیہڑا ہوندا ہے، اوہ عالیہ دے نال پیار کردا ہے۔ عالیہ وی خانہ بدوش ہوندی ہے۔ اور جیہڑا نادر ہوندا ہے، اوہ بہت بدمعاش ہوندا ہے، لیکن اوہ بدمعاش اوہناں لوکاں واسطے ہوندا ہے جیہڑے غریباں دی عزت لٹدے نیں۔ ڈپٹی جابر خان جیہڑا ہوندا ہے، اوہ اپنے پیو دے قاتل دی تلاش وچ وی ہوندا ہے۔ اور ادھر جیہڑے نجمہ محبوب دا پتر ہوندا ہے اقبال حسن بالا، اوہ وی اپنے پیو دے قاتل دی تلاش وچ ہوندا ہے۔ ممتاز نے اس فلم دے اندر شانو دا کردار ادا کیتا ہے، جیہڑی بلند بخت دی بھتیجی ہوندی ہے اور اوہدے پیو نوں بلند بخت نے قتل کیتا ہوندا ہے، یعنی کہ جائیداد دی خاطر اوہنے شانو دے پیو نوں قتل کیتا ہوندا ہے، جیہڑا اوہدا سگا بھرا ہوندا ہے۔ اس طرح شانو جیہڑی ہوندی ہے، اوہ اداکار سلطان راہی نادر دے نال محبت کردی ہے، اور جیہڑی عالیہ ہوندی ہے، اوہ اقبال حسن دے نال محبت کردی ہے۔ عالیہ نوں ڈپٹی جابر خان تے نادر خان بھین بنا لیندے نیں۔ خیر، پولیس مقابلہ ہوندا ہے، اگے نادر ہوندا ہے، پچھے جابر خان ہوندا ہے۔ اس طرح کر کے مختلف جگہ اوہ اک دوسرے کول بھجدے ہن، جیل وچ چلا جاندا ہے، ضمانت تے باہر ہی آندا ہے۔ اور جابر خان جیہڑا ہوندا ہے، اوہ بلند بخت دی تلاش وچ ہوندا ہے، اپنے پیو دے قاتل دی تلاش وچ ہوندا ہے۔ اور فلم دے اینڈ تے اوہنوں ایہہ پتہ چل جاندا ہے کہ بلند بخت جیہڑا ہے، اوہدے پیو دا قاتل ہے۔ اور بہار بیگم نال اوہدی ملاقات ہوندی ہے۔ بہار بیگم اوہنوں دسدی ہے کہ میں اس بندے دی بیوی ہاں جس نے شہباز خان دی جان بچائی سی۔ اس طرح اوہنوں ایہہ پتہ چل جاندا ہے کہ جیہڑا نادر ہے اور جیہڑی بہار ہے، اوہ اوہی ہن جنہاں دی اس نوں تلاش سی۔ اور فلم دے اینڈ اتے جیہڑا جابر خان ہوندا ہے، اوہ ماریا جاندا ہے، کیونکہ اوہ نادر دی جان بچاندا ہے۔ اور اس طرح جیہڑا بلند بخت ہوندا ہے، اوہ وی ماریا جاندا ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔